نگاہ ولی میں او جنہ دیاں زندگیاں اللہ دے ولیاں دیاں نگاہاں نال بدل دیاں میں نگاہ ولی میں وہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی کن قسمت بلدیے اے سنیو نا ادھر چلے جاؤ میاں شیر محمد شرکپوری کہہ دیو سبحان اللہ شرکپور شریف نے جی اے بھائی شہزاد بیٹھے نے ایک دفعہ حاضری ہوئی جی میری تے نانی میاں صاحب نے دربار تے شرکپور شریف سبحان اللہ ہائے میاں صاحب دی نگاہاں وچ اللہ نے اتنا کمال رکھیا ہے جیڑا میاں صاحب دے سامنے آ جائے میاں جی دی اللہ نے نگاہاں وچ اتنا کمال رکھ دیتا ہے جنوں میاں جی پیار نال ویکھ لیندے سن انہوں کملی والے دا غلام بنا دیندے سن جنوں ایک واری ویکھ لون نا میاں جی جڑا کافر ہوئے تے مسلمان بن جائے کافران نے ہندوان نے میاں جی دے متعلق کیس کر دیتا عدالت کیس ہو گیا جی میاں صاحب نے خلاف بھائی جس ہم میاں صاحب تکنے نا رسول اللہ نے کلمہ پڑھا دینے عدالت نے میاں جی نو بلایا میاں شیر محمد حاضر ہوئے میاں جی کٹ گرے وچ آ گئے اگے کرسی عدالت دے بیڑ والا جڑا جج او بھی ہندو وے کلمہ نہیں پڑھدا میاں جی نو کہندا میاں شیر محمد تیرے خلاف درخواست آئی ہے اے بندے جناب جڑے جڑے کافر سن ہندو سن اے عیسائی سن انہاں نو تو مسلمان کیتا وے تو کوئی جادو دے ذریعے ٹونے دے ذریعے جناب اے لوگاں نو ورگلا رہیاں میں تیرے خلاف کیس آیا وے میاں جی نے کیا سجنا عدالت دی کرسی تے بہن والے آئے گل غلط ہے انہیں کیا نہیں اے بندیاں دی لسٹ میرے کول موجود ہے اے بندہ پہلے عیسائی سی ہن مسلمان ہے اے ہندو سی ہن مسلمان ہے اے فلانے نو بھی کلمہ تو پڑھائے فلانے نو بھی تو فلانے نو بھی تو پڑھائے میاں جی نے کیا جج جی یہ گل غلط ہے میں نہیں پڑھایا اگر تسی کہندے ہو تے میں من لینا وا پر ہن ذرا تکیو نا میاں جی نے محبت دی نگاہ اٹھائی میاں شیر محمد دی محبت دی نگاہ اٹھائی جج وال تکیا جدو نظرہ میاں جی دیاں نظرہ وچ جج دیاں پیاں انہیں کیا میاں جی بس یقین ہو گیا وے میں بھی ہن دلوں پیا پڑھنے حق لا الہ اے منزلہ ایویں نہیں مل دیاں ہائے ہائے بابا جی کہنے نے جنہ عشقی اوے نمازاں پڑھیاں تے او کدے نہیں مردے اوے شک ہووی تے جا کے تک لے اوے حج بھی دیوے پلے دے او جنہ عشق کی نماز پڑھی جنہیں اپنے رب راضی کیتا میاں جی دی گل کیتی ہے سبحان اللہ کتنا اللہ دا ولی اللہ نے نگاہاں وچ اتنا کمال رکھیا وے اے سنیو نا میاں جی اپنی حویلی وچ بیٹھے ہوئے نے میاں شیر محمد آپ دی حویلی دے دروازے دے سامنے لکھو سنیارا گزریا لکھو سنیارا ایک جناب قریب مرید کہندے میاں جی لکھو سنیارا گزریا نے فرمایا میں تکیا وے وہ کہندے میاں جی مہربانی کرو نا کوئی شفقت کرو نا ادے تے بھی محبت دی نگاہ پا دیو انہوں بھی کملی والے دا غلام بڑھا دیو میاں جی مہربانی کرو کوئی شفقت کرو میاں جی نے کیا جرا مریدہ ہن ٹر گیا وے چلو پھر کدھر آیا تے ہو جائے گا کم انہیں کیا میاں جی اگر اجازت دیو تے میں دوڑ کے بلا کے لے آواں میاں جی نے کیا مرضی تیری ہے
مرید دوڑیا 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 کہندے او لکھو سنیاریا گل سن او گل سن انہیں کیا کی یہ فرمایا یارا میرے پیر پہ بلاندے نے مہربانی کر پیر پہ ہو سکیا میں تیرے پیرا کول نہیں جانا مینوں پتہ ہے رسول اللہ دا غلام پڑھنا پوے گا یہ ماں پتا نا میں ہندو ماں پتا دینے پیرا کول دینی پیرا نہیں نگاہ میں ٹر گیا تا گل ہو رہو ویسی انہیں کیا نہیں نہیں مہربانی کرنا آج را میرے پیرا کول نے کیا میں نہیں جانا انہیں کیا چل اندر نہیں آن جاندہ دروازے تے آ جا اندر نہیں میں نا تو چل کوئی گل نہیں دروازے تے تا آنا انہیں کیا چل میں چلا جانا وہاں لکھو سنیارا دروازے تے باہر کھلو گیا میاں جی اندر حویلی چ بیٹھے نے مرید کہندے حضور دروازے تے آ گیا وے اندر نہیں پیاندا ڈردا پیا وے فرمایا کوئی گل نہیں دروازے تے آ گیا ہن میں جانا تے لکھو جانے فرمایا کوئی گل نہیں دروازے تے آ گیا نا میاں جی نے محبت دی نگاہ اٹھائی لکھو سنیارے ول پائی لکھو کہندے میاں جی جس گلوں پیا ڈردا ساں او کم ہو گیا وے ہن اندر آ کے تواڈے قدماں وچ بیٹھ کے گواہی پیا دینے حق لا الہ کلمہ پڑھیا نا لکھو سنیارے نال ہی پریشان ہو کے بہ گیا پریشانی نہیں آنا میاں جی نے کیا یرا سجنا لوگ کلمہ پڑھ کے خوش ہوندے نے تو پریشان ہو گیا میں وجہ بیا انہیں کیا میاں جی گھروں زنانی بہو ڈاڈی اے کئیاں نیاں ڈاڈیاں ہونیاں نا آئے آئے چلو شہزادی پا چھوڑنے اسی نہیں ڈاڈی سی آکھو سبحان اللہ آئے اللہ جی ڈاڈی زنانی جی اس آکھیا آئے ہون کے بڑھ سی میاں جی آکھیا یارا گل کے وے اس آکھیا حضور ایک کلمہ پڑھ چھوڑیا گھر جے زنانیاں پتہ لگا نا میں کلمہ پڑھے تا تے بہو ماڑا حال ہو سی میاں جی نے کیا سجنا ہون کدھر جا رہا ہیں حضور ہون دکانہ تے جا رہا ہاں سنیارے نہ کام کرنے ہیں نا حضور ہون دکانہ تے جا رہا ہاں فرمایا واپسی کدونی ہے حضور شام نو آوانگا فرمایا لکھو سنیاریا تو ٹر جا ہن میں جانا تیری بیوی جانے تے میرا رب جانے تو لگا مانگے رہا ہن کام نہ کر آئے ہائے لکھو سنیارا ٹر گیا ادھروں میاں جی نے بھی محبت دیاں نگاہاں پائیاں اے جڑے اللہ دے ولی ہوندے نے میں پہلے گزارش کیتی ہے تقدیراں بدل دیندے نے تقدیراں بدل دیندے نے لکھو سنیارا دکان بند کیتی ڈردا ڈردا شام نو گھر ویڑے وچ وڑیا ویڑے او سکیا جناب ہن گل کنج کراں بیوی بھی ڈاڈی نے کیا چلو گھما پھرا کے کوئی گل دسنا وا کہندے بیوی قریب آ جا او میری دھیے قریب آ جا بیٹی نو بھی کول بٹھایا زنانیاں بھی کول بٹھایا تے لکھو کہندے لکھو کرے لکھ نصیحت ایج نصیحت کرنے نا بڑے اس آگے میں ڈائریکٹ نہ آخنا بھئی میں کلمہ پڑھیا چلو گل بھیرا ٹرا کے کرنا اس آگے لکھو کرے لکھ نصیحت کوئی سنے لکھو دی مت اس دنیا تے جیونا کوئی پل گھڑی یا جھٹ اس آکھیا زنانی میں تا ای پہ نچوڑ کٹنا ہوں پل تے جھٹ گھڑی نہیں گالی گل مک ویسی تے زنانی بھی سمجھ گئی بھئی لکھو گل تا حضور نہیں پہ کرنا نا آئے آئے کلمہ پڑھ کے داس تے میاں جی بھی نا کلمہ زنانیاں بھی اسنیاں پڑھا چکے ہیں تے بیویاں بھی بیوی اپنی پہ ڈرے تے لکھو اپنا پہ ڈرے جدو لکھو نے گل کیتی بیوی کہندی آ لکھو کیتی آ لکھ دی لکھو اگی بھی وہ کرنا پر آج لکھ نہیں کیتی آنا لکھو کیتی آ لکھ دی اسا سنی تیری مت اس دنیا تے جیونا کوئی 5 دہاڑے یا 7 پر میں بس آنے جانے 2-4 دہاڑے 5-6 دہاڑے نہیں گالی بھائی
گل مک ویسی آ ادھر بھی جناب دھی بھی بیٹھی ہوئی سی بچی انہیں جدو گل سنی انہیں کیا پہلے بھولیا بابلا او بابے تو بھی گل کی تھی پر بھولیا پیا یہ گل اتنے دیڑے دی نہیں آ پہلے بھولیا بابلا تے پھر بھولی ماں اس دنیا تے جیونا کوئی آندہ جاندہ سا میں تے کہنیا یہ دیڑیاں نہیں گل بھی نہیں پل جڑی نہیں بھی گل نہیں گل بس ہے ایک سا آیا نا تے اگلے نہ کوئی پتہ نہیں آیا ہے لکھو کہندے بیوی ہویا کیا انہیں کیا بس آیا سی اوئی آیا سی جنہیں تینوں سویرے کلمہ پڑھایا سی او مینوں بھی پڑھا گیا وے تے کہنا پہ گیا وے نگاہ ولی میں وہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی لکھو کہندہ جے گلے وے آؤ نہ پھر میاں جی دی بارگاہ وچ جا کے میاں جی نو گواہ بنا کے اپنے رب دا نام پکار لینے آکے لا الہ